جنگ یمامہ وچ 80,000 دا لشکر سی اندر، 80,000 دا لشکر، تے او مارن والے یا مرن والے سن، دو ہی انہاں کول سن۔ انہاں کہا یا اسی مر جانا ہے آج، یا صحابہ نال اسی مقابلہ کردے ہیں، صحابہ دے شہید ہی کنہاں نو کر دینا، اسی انہاں نو بھی نہیں چھڑنا۔ اتنے بڑے ظالم لوگ سن، وہ قلعہ بند ہو گئے۔ تے براء بن مالک دا کتنا وزن ہونا ہے مولانا؟ صحابہ نے ڈال ہوتے رکھیا، انہوں نے کہا میں نو وچ سٹ دیو یار چپ کے، وہ کتنا وزن ہونا ہے؟ تو صحابہ نے ڈال ہوتے رکھیا تو انہوں نے چک کے دے وچ سٹ دیتا۔ کتنا وزن ہونا ہے براء بن مالک دا؟ براء بن مالک انس بن مالک دے بھائی، حضرت اے بڑے ڈاڈے مجاہد سن۔ حضرت عمر فرماندے سن انہوں قیادت نہیں دینی کدی بھی فوج دی، اے ساری فوج مروا دے۔ حضرت عمر قانون فرمایا بہت ڈاڈا جنا بھائی، ہاں جی۔ اور انہاں دے بارے حضور نے ویکھ کے فرمایا سی براء بن مالک اللہ نو قسم دے تے اللہ دی قسم پوری کر دے۔ اور پھر جنگ قادسیہ حضرت عمر نے کہا انہوں نپ کے لے جاؤ، اے اللہ نو قادسیہ نہیں سی نا فتح ہو رہا، حضرت عمر نے فرمایا انہوں نپ کے لے جاؤ براء بن مالک نو، اے پہلی صف وچ کھڑا ہو کے تے اللہ نو قسم دے وے قادسیہ فتح ہو جانا۔ براء بن مالک نو صحابہ لے گئے نپ کے، انہاں کہا دیو جی رب نو اج قسم، انہاں کہا یا اللہ تیرے ہاں جڑا میرا مقام ہے نا او دی قسم دیندا سانو فتح دے دے، تے قادسیہ اسی دن ہی فتح ہو گیا۔ اے براء بن مالک کیوں جی؟ جس نو بھی کوئی اسلام نے دتا ہے نا انہیں پھر وہ چیز اسلام واسطے استعمال کی۔ آج مولی خادم نو اگر کوئی عزت ملیاں تے پھر اپنی عزت بڑھاندا پھرے، مزہ تے تاں ہے نا جس اسلام نے عزت دتیاں نو دے واسطے گھسیٹیا جائے، اے دی پگڑی اترے، اینو ڈنڈے پون، اے ذلیل ہون، لوگ اینو گالاں کڈن، تے پھر اس عزت دا مسا قیمت تے تاں پینی کیوں جی؟ اس اسلام نے براء بن مالک نو عزت دتیاں، اج اسلام نو پی گئی لوڑ کہ 80,000 دا لشکر اندر ہے تے اندروں دروازے بندن قلعے دے، انہاں کیا میں نو کلیاں سٹ دیو، میں کلیاں 80,000 نال لڑ دیاں، میں دروازہ کھول دیاں گا جناب۔ کیوں جی؟ براء بن مالک نو صحابہ نے چک کے وچ سٹ دیتا۔ تسی سوچ سکدے ہو خالی وہ تلواراں ایک ایک بندہ تلوار انج کل کے رکھ دینا تے براء بن مالک دا کیما ہو جانا سی، خالی وہ تلواراں مار دے بھی نہ تے اتوں سارے تھلے ڈگنا سی انہوں نے۔ تے دوسرا ابو دجانہ چڑھ گئے، ٹوٹی ہوئی ٹانگ نہ اس قلعے دے دروازے تے نہیں وہ دیواروں تے چڑھ گئے، انہاں ٹوٹی ہوئی ٹانگ نہ چھال ماری، براء بن مالک نو چک کے وچ سٹیا۔ تسی پھر سمجھ دیو اگے ہویا کی، اگے گل وچ ہور سی، ہاں جی، جمال عشق و مستی نہ نوازی اور جلال عشق و مستی بے نیازی۔ او جدو صحابہ صرف دو ہی گئے نا 80,000 دے مقابلے تو انہوں نے دو پھر نظر نہیں آئے، نال فرشتے بھی آ گئے۔ ہاں او پھر تاں اندروں ویکھ کے تے تلوار لا کے نسے پرا، انہاں کیا ہوئے تو پوری فوج چھال ماری، ماری دو نے سی۔ میں ہمیشہ یہ گل کردا اسلام تنہا نہیں چھوڑدا۔ ہاں جدو براء بن مالک کیا ہن حضور دی عزت واسطے چڑھ جائے تے پھر اللہ نے فرمایا جاؤ فرشتو اے ہن کلا نہ جائے، اینو لکھاں فوجاں نظر آون تے اے وجہ اس ہاں، ورنہ تو جناب تھلو ان تلواراں نہ ہی صحابہ دے انہاں ٹکڑے کر دینے تے شہید صرف ابو دجانہ ہوئے۔ اے دو صحابہ نے 80,000 نال لڑدیاں لڑدیاں دروازہ کھول دیتا سی تے ابو دجانہ تے دروازے تے شہید ہوتا ہے گئے تے براء بن مالک نے 15 دن حضرت خالد بن ولید پٹیاں کردے رہے سن، 15 دن ہاں جی پٹیاں کردے رہے سن۔ تسی سوچ سکتے ہو کتنے زخم آئے ہونے انہوں تے آج اسلام دی خاطر ایک چونڈی بھی کوئی نہ کھاوے تے کوئی میں عاشق رسول ہاں۔ عشق رسول اے وے جڑا 80,000 دے لشکر چھال مار دے ہاں، کبھی آوارہ و بے خان ماں عشق، کبھی شاہ شہاں نو شیرواں عشق، کبھی میدان میں آتا ہے زرہ پوش، کبھی اریان و بے تیغ و ثنا عشق، کبھی تنہائی کوہ دمن عشق، کبھی سوز و سرور و انجمن عشق، کبھی سرمایہ محراب و منبر، کبھی مولا علی خیبر شکن عشق۔ ہاں عشق اے جڑا 80,000 بھی چھاڑ مروا دیندا کیوں جی؟ تے بوز دلی اے وے گھر بیٹھے بھی ٹنگا کمیاں جا اس مسیت نماز جنہاں دے معاصرے سی نماز پڑھن لوگ نہیں سن آندے، او معاصرہ ساڈا ہویا تہاڈا تے نہیں ہویا، او نماز پڑھن تے آؤ بوز دلو کیوں جی؟ کم از کم قیامت والے دن کوئی تو اچھا کام نامہ اعمال وچ لکھاؤ کہ یا اللہ جس ویلے مسجد دا محاصرہ ہویا ویسی اسی نماز پڑھن آ گئے سی، تانوں نپڑا بھی کسی نے نپڑا تو نہ مینوں ہے۔ اتنی بدل بوزدل نہیں ہونا چاہیے، بوزدلی سے آدمی بچ نہیں سکتا کیوں جی؟ جاندے جاندے انج بھی پرچے کٹے جاندے، جاندے جاندے پرچے انج بھی کٹے جاندے۔
ہاں جی ایویں جاندے جاندے پرچے بھی کٹے جاندے تے سانو تے فخر ہے نا وہ اسلام دی خاطر پرچے کٹا کیوں جی ایویں پنج پرچے کٹوا کے تے معافیاں منگنیاں پیندیاں کیوں جی تے بہتر نہیں بندہ جی پھر حضور دے نام تے پرچے کٹوا جہدا قیامت نو قیمت بھی پینی دنیا تے بھی قیمت پینی جنگ یمامہ وچ 80,000 دا لشکر سی اندر 80,000 دا لشکر تے او مارن والے یا مرن والے سن دو ہی انہاں کول سن انہاں کہا یا اسی مر جانا ہے آج یا صحابہ نال اسی مقابلہ کر دیں صحابہ دے شہید ہی کنہاں نو کر دینا اسی انہاں نو بھی نہیں چھڑنا اتنے بڑے ظالم لوگ سن وہ قلعہ بند ہو گئے تے براء بن مالک دا کتنا وزن ہونا ہے مولانا صحابہ نے ڈال ہوتے رکھیا انہوں نے کہا میں نے وچ سٹ دیو یار چپ کے وہ کتنا وزن ہونا ہے تو صحابہ نے ڈال ہوتے رکھیا تو انہوں نے چک کے دے وچ سٹ دیتا کتنا وزن ہونا ہے براء بن مالک دا براء بن مالک انس بن مالک دے بھائی حضرت اے بڑے ڈاڈے مجاہد سن حضرت عمر فرماندے سن اوئے انہوں قیادت نہیں دینی کدی بھی فوج دی اے ساری فوج مروا دے حضرت عمر قانون فرمایا بہت ڈاڈا جنا بھائی ہاں جی اور انہاں دے بارے حضور نے ویکھ کے فرمایا سی براء بن مالک اللہ نو قسم دے تے اللہ دی قسم پوری کر دے اور پھر جنگ قادسیہ حضرت عمر نے کہا انہوں نپ کے لے جاؤ اے اللہ نو قادسیہ نہیں سی نا فتح ہو رہا تے حضرت عمر نے فرمایا انہوں نپ کے لے جاؤ براء بن مالک نو اے پہلی صف وچ کھڑا ہو کے تے اللہ نو قسم دے وے قادسیہ فتح ہو جانا براء بن مالک نو صحابہ لے گئے نپ کے انہاں کہا دیو جی رب نو اج قسم انہاں کہا یا اللہ تیرے ہاں جڑا میرا مقام ہے نا او دی قسم دیندا سانو فتح دے دے تے قادسیہ اسی دن ہی فتح ہو گیا اے براء بن مالک کیوں جی جس نو بھی کوئی اسلام نے دتا ہے نا انہیں پھر وہ چیز اسلام واسطے استعمال کی آج مولی خادم نو اگر کوئی عزت ملیاں تے پھر اپنی عزت بڑھاندا پھرے مزہ تے تاں ہے نا جس اسلام نے عزت دتیاں نو دے واسطے گھسیٹیا جائے اے دی پگڑی اترے اینو ڈنڈے پون اے ذلیل ہون لوگ اینو گالاں کڈن تے پھر اس عزت دا مس قیمت تے تاں پینی کیوں جی اس اسلام نے براء بن مالک نو عزت دتیاں اج اسلام نو پی گئی لوڑ کہ 80,000 کا لشکر اندر ہے تے اندروں دروازے بندن قلعے دے انہاں کیا میں نو کلیاں سٹ دیو میں کلیاں 80,000 نال لڑ دیاں میں دروازہ کھول دیاں گا جناب کیوں جی براء بن مالک صحابہ نے چک کے وچ سٹ دیتا تسی سوچ سکدے ہو خالی وہ تلواراں ایک ایک بندہ تلوار انج کل کے رکھ دینا تے براء بن مالک دا کیما ہو جانا سی خالی وہ تلواراں مار دے بھی نہ تے اتوں سارے تھلے ڈگنا سی انہوں نے تے دوسرا ابو دجانہ چڑھ گئے ٹوٹی ہوئی ٹانگ نہ اس قلعے دے دروازے تے نہیں وہ دیواروں تے چڑھ گئے انہاں ٹوٹی ہوئی ٹانگ نہ چھال ماری براء بن مالک نو چک کے وچ سٹیا تسی پھر سمجھ دیو اگے ہویا کی اگے گل وچ ہور سی ہاں جی جمال عشق و مستی نہ نوازی اور جلال عشق و مستی بے نیازی او جدو صحابہ صرف دو ہی گئے نا 80,000 دے مقابلے تو انہوں نے دو پھر نظر نہیں آئے نال فرشتے بھی آ گئے ہاں او پھر تاں اندروں ویکھ کے تے تلوار لا کے نسے پرا انہاں کیا ہوئے تو پوری فوج چھال ماری دو نے سی میں ہمیشہ یہ گل کردا اسلام تنہا نہیں چھوڑدا ہاں جدو براء بن مالک کیا ہن حضور دی عزت واسطے چڑھ جائے تے پھر اللہ نے فرمایا جاؤ فرشتو اے ہن کلا نہ جائے اینو لکھاں فوجاں نظر آون تے اے وجہ اس ہاں ورنہ تو جناب تھلو ان تلواراں نہ ہی صحابہ دے انہاں ٹکڑے کر دینے تے شہید صرف ابو دجانہ ہوئے اے دو صحابہ نے 80,000 نال لڑدیاں دروازہ کھول دیتے تے ابو دجانہ تے دروازے تے شہید ہوتا ہے گئے تے براء بن مالک نے 15 دن حضرت خالد بن ولید پٹیاں کردے رہے سن 15 دن ہاں جی پٹیاں کردے رہے سن تسی سوچ سکتے ہو کتنے زخم آئے ہونے تے آج اسلام دی خاطر ایک چونڈی بھی کوئی نہ کھاوے تے کہے میں عاشق رسول عشق رسول اے وے جڑا 80,000 دے لشکر چھاڑ مار دے ہاں کبھی آوارہ و بے خان ماش کبھی شاہ شہاں نو شیرواں عشق کبھی میدان میں آتا ہے ذرہ پوش کبھی عریان و بے تیغ و سنائش کبھی تنہائی